مارو۔ تاڑی مارو بھائی، زوردار۔ راز صاحب، ناصر طیب صاحب، توجہ کریسو۔ ڈھول پٹھاݨا من گئے۔ واہ واہ، بھائی واہ واہ۔ بھائی اسد، ڈھول پٹھاݨا من گئے آں، لا سر توں بھارا بھار دتئی۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا ہے، ہاں ٹھار دتئی۔ واہ واہ، واہ واہ۔ ڈھول پٹھاݨا من گئے آں، لا سر توں بھارا بھار دتئی۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا ہے، ہاں ٹھار دتئی۔ اور تیرا اے ساتھے قرض ہے مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتئی۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار دتئی۔ ہائے ہائے ہائے، تاڑیاں زوردار۔ کیا بات ہے کاوش تمیمی صاحب، زندہ باد۔ مہربانی، مہربانی، مہربانی سائیں، مہربانی۔ اور میرا بڑا دل خوش ہویا ہے، جاوید راز توں بعد ہک میرا نکا عزیز عثمان شاد۔ دل کریندا ہے جلے او صحابہ دا شعر پڑھیا، اللہ دی قسم اوہدا منہ چوں۔ تاڑی مارو شاد واسطے۔ تاڑیاں بھائی، زوردار تاڑیاں۔ بھائی عثمان شاد، اے بازی ہے عقیدت دی۔ واہ واہ، واہ واہ۔ جے ہار گیوسے تاں ککھ نہ لبھسی۔ بڑی توجہ۔ اے بازی ہے عقیدت دی، جے ہار گیوسے تاں ککھ نہ لبھسی۔ خدا توں وکھرا کسے دے ڈر توں جے ڈر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ کیا بات ہے۔ اور دنیا داری توں ہٹ کے کاوش، گل اے میری توں یاد رکھیں، ہک صحابی دا بغض لے کے جے مر گیوسے تاں ککھ نہ۔ تاڑیاں زوردار۔ واہ واہ۔ مہربانی۔ مہربانی۔ ہک شعر، ہک عورت فرانس چھوڑ کے پاکستان آئی ہے، میں اپنے بچے نوں پنجاب دی ثقافت سکھیساں، پاکستان دی بولی سکھیساں۔ پاکستان دے دو بے غیرتاں موٹر وے تے اوہدی عزت لٹ لئی۔ دس۔ ہک شعر میں پیش کر رہیا، جاوید راز صاحب توجہ کریا ہے۔ تہاڈے قدماں دے وچ بطور سبق میرا بیٹا ذہین راز، بھائی ابوبکر، بھائی سہیل، توجہ کریا یار۔ بھائی طیب، وت وحشت دے بازار دے وچ پوری وحشی دی منشا ہوئی۔ وت وحشت دے بازار دے وچ پوری وحشی دی منشا ہوئی ہے۔ صدمات دی جیل اچ عزت کسے دی راہ ویندیاں موت سزا ہوئی ہے۔ وت وحشت دے بازار دے وچ پوری وحشی دی منشا ہوئی ہے۔ صدمات دی جیل اچ عزت کسے دی راہ ویندیاں موت سزا ہوئی ہے۔ میرے اللہ اس دا کے بنسی، میرے اللہ اس دا کے بنسی، جتھے اے ازمائش عطا ہوئی ہے۔ اولاد دے سامنے سڑکاں تے جیہڑی حوا کل رسوا ہوئی۔ واہ واہ، واہ واہ۔ اولاد دے سامنے سڑکاں تے جیہڑی حوا کل رسوا ہوئی ہے۔ جی جی۔ بھائی مانی دی فرمائش، ہک نکی جیہی کلی 7 سال دی بچی زینب۔ راز صاحب دا ہک شعر ہے کہ ہووے دشمن دی دھی، دھی تاں دھی ہوندی ہے۔ ہک درندے دی ہوس دا نشانہ بن گئی۔ بزرگ بیٹھن، میری گل تے توجہ کریا ہے۔ اس درندے اوہنوں اپنی ہوس دا نشانہ بنا کے، ساڈی زبان اچ سڈیندن اروڑی، اروڑی تے سٹ چھوڑیا۔ جدوں اروڑی تے، میں اوہدی ماں دی کیفیت بیان کر رہیا، اوہدی ماں اوہنوں اروڑی تے ویکھیا ہوسی موئی ہوئی نوں، تاں اوہدا کے کیفیت ہوسی؟ گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہوسی۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بھائی ناصر طیب صاحب، گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہوسی۔ اداں سیت وی رب دے فیصلے توں جیڈی نڈر اے ڈر گئی۔ اداں سیت وی رب دے فیصلے توں جیڈی نڈر اے ڈر گئی ہوسی۔ اور باقی خلقت کاوش من لینا، گھٹ صبر دا بھر گئی ہوسی۔ پیو کداں دے آسرے لائے ہوسن، ماں ویدھے ہی۔ واہ واہ، واہ واہ۔ ہک تاڑی مارو، بس اگلے شعر سنن۔ تاڑیاں بھائی، زوردار۔ میرے بھرا دی فرمائش آئی، بھائی ملک سہیل اعوان صاحب، نیچ انسان منافع سوچے کہیں دے بارے ہو نہیں سکدا۔ نیچ انسان منافع سوچے کہیں دے بارے ہو نہیں سکدا۔ مخلص ہو کے نال کسے دے وقت گزارے ہو نہیں سکدا۔ اور ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے ہو نہیں سکدا شکل دکھاوے سوہنا بندہ کوڑ نہ مارے۔ تاڑیاں زوردار۔ مہربانی، مہربانی بھائی اسد، آپ بھرپور مہربانی۔ اور راہگیر کٹانگے سفراں دا، کسے بھلے ہوئے وطن دا سائیاں۔ راہگیر کٹانگے سفراں دا، کسے بھلے ہوئے وطن دا سائیاں۔ میری منزل وچ دریا حائل اے، محدود میں پتناں تائیں آں۔ اور تیرے واسطے اندر کدورت کوئی نہیں، دیندا رو کے روز دعائیاں۔ توں رت ایں کاوش بدل گیوں، میں رکھ ہاں اجن اتھائیں آں۔ تاڑیاں زوردار۔ اور راہ صاحب، ہکا رت البیلی خوشیاں دی۔ بسم اللہ، بسم اللہ سائیں۔ ہکا رت البیلی خوشیاں دی، اساں سنگتاں نال گزاری۔ بس کاوش وت نااہل ہو گئی میری ہستی غیر معیاری۔ تے میں چا شوق توں پچھیا، بھائی وسیم، تہاڈی نظر، بیلی بیٹھے ہوندے نا، تے ہک بیلی پچھ لیندا بیلیاں کولوں، بھائی میں تہاڈے وچ کتنا ہک اہم ہاں۔ میں چا شوق توں پچھیا، سنگت میری دسو قیمتی ہے کتنی ساری؟ انہاں ہتھ تے یار سواہ رکھ کے میرے سامنے پھوک چا ماری۔ ہائے ہائے۔ اور بھاویں کوڑا ہی سہی، اوہدا فقط دلاسا ساڈی ہاواں کان ضروری ہے۔ ڈرپوک آں کاوش ڈر لگدا ہے، سنگ راہواں کان ضروری ہے۔ اور میرے اللہ اس انسان دی قربت ہے نہ باہواں کان ضروری ہے، ساہ جیون کان ضروری ہے، او ساہواں کان ضروری ہے۔ واہ، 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 تاڑی مارو بھائی، زوردار۔ مہربانی سائیں، بہت شکریہ۔ اور دل دنیا کان منافق سہی، بھائی اختر حسرت، دل دنیا کان منافق سہی، تیرے کان تاں یار پرائے نہ۔ واہ واہ، واہ واہ۔ دل دنیا کان منافق سہی، تیرے کان تاں یار پرائے نہ۔ تیرا حکم تاں رات ہنیری وچ کدی چھوڑ کے گئے ادھرائے نہ۔ اور جداں بنی ای لوڑ تاں بھج پیاں، ازمائشاں توں گھبرائے نہ۔ کوئی کاوش او جا ثابت کر، جتھے تیں سدیا اے اساں آئے نہ۔ واہ واہ۔ اور بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن، بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندن۔ باقی اے ازمایا اے زندگی وچ، روسے سانگیاں دی توہین ہوندن۔ اوہ کاوش رہ تنہا ویندن، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ واہ واہ۔ مہربانی۔ اور میں اپنی، جی جی۔ اچھا، بھائی سیفی دا حکم آ گیا۔ ہک لگدے نوں آکھیا، تینوں دل جئی شاہی تے راج کرایا ہے۔ تھوہا محرم خان آلیو، تہاڈی نظر کر رہے ہاں۔ تینوں دل جئی شاہی تے راج کرایا ہے، بھاویں جھگیاں چ راہن دے لائق وی نہ ہے۔ تیں نگ بے کار نوں گل پایا ہے، کسے ہار اچ ٹھاہن دے لائق وی نہ ہے۔ واہ واہ، واہ واہ۔ تینوں دل جئی شاہی تے راج کرایا ہے، بھاویں جھگیاں چ راہن دے لائق وی نہ ہے۔ تیں نگ بے کار نوں گل پایا ہے، کسے ہار اچ ٹھاہن دے لائق وی نہ ہے۔ اور ساڈا دل کاوش نادان جو ہے، نہیں تاں توں بندہ چاہن دے لائق وی نہ ہے۔ او انجے سر دا تاج بنائی رکھیا ہے، توں تاں جتیاں چبھان دے لائق وی۔ تاڑیاں بھائی زوردار۔